اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ میں نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد خاص، تہاڈے نال مخاطب ہاں۔ تہانوں ساریاں نوں، اہل اسلام نوں میرے ولوں ربیع الاول شریف دا ماہ مبارک مبارک ہووے۔ بڑیاں خوشیاں تے رحمتاں والا مہینہ۔ اللہ دی ذات ساڈے تے سرکار دا صدقہ، میرے محبوب دا صدقہ، رحمتاں دا نزول فرمائے۔ آمین ثم آمین۔ ناظرین، میں اک تہانوں ہور رباعی میں سنان لگا، ایہدے تے ذرا کو توجہ کریو۔ ایہہ اوہ رباعی آ جیہڑی اس دے وچ میں اوہ گل کیتی آ، 1500 سال ہو گئے تقریباً، تے کسے نہ نقیب نے اوہ گل کیتی آ، تے نہ کسے خطیب نے، تے نہ کسے شاعر نے، نہ کسے ادیب نے کیتی آ۔ اوہ میں وی نہیں کیتی، میرے کولوں میرے اللہ نے کروائی آ۔ اوہ ایداں وی جداں سانوں لوکاں نوں، دنیاداراں نوں اللہ دی ذات، میرا رب سوہنا خوشی وکھاؤندا، اسی اک دوجے نوں مبارکباد دینے آں، اک دوجے نوں مبارکباد دینے آں۔ تے میں اللہ دی ذات نوں اوہدے محبوب دے آؤن دی خوشی تے مبارکباد دتی آ۔ تے اوہ سماعت فرماؤ، اگر کسے نوں چنگی تے لگے گی، عاشقاں نوں انشاءاللہ چنگی لگے گی، اور بھائی اوہ بات چنگی لگے گی عاشقاں نوں، وی جیہڑے میرے نبی علیہ السلام دے عاشق نیں، اوہناں نوں چنگی لگے گی۔ جیہڑے نعت خوان نوں یا قوال حضرات نوں ایہہ چنگی لگے، اوہ پڑھنا چاہوے پڑھ سکدا ہے، لیکن بڑی مہربانی، میرا تخلص مس نہ کرے۔ ایہہ میں کئیاں محفلاں دے وچ، کئیاں مشاعریاں چ، کئیاں محفل نعت دے وچ میں پیش کر چکیا۔ میری مشہور مقبول رباعی ہے، سماعت فرماؤ۔ کھڑ گئے پھل تے مہک پئے سب گلشن، کھڑ گئے پھل تے مہک پئے سب گلشن، کلی کلی نوں ویکھ قرار آیا۔ انتظار دیاں گھڑیاں ختم ہوئیاں، نبیاں ساریاں دا تاجدار آیا۔ انتظار دیاں گھڑیاں ختم ہوئیاں، نبیاں ساریاں دا تاجدار آیا۔ اے ربا، تینوں مبارکاں ہون لکھاں، ساڈا نبی آیا، تیرا یار آیا۔ اے ربا، تینوں مبارکاں ہون لکھاں، اے ربا، تینوں مبارکاں ہون لکھاں، ساڈا نبی آیا، تیرا یار آیا۔ وس پیا جمیل جہان سارا، لے کے سوہنا اے پہلی بہار آیا۔ وس پیا جمیل جہان سارا، لے کے سوہنا اے پہلی بہار آیا۔ اے ربا، تینوں مبارکاں ہون لکھاں، ساڈا نبی آیا، تیرا یار آیا۔ وس پیا جمیل جہان سارا، لے کے سوہنا اے پہلی بہار آیا۔ جیہڑی گل وچ نبی دی گل ہووے، اس گل دی بڑی ایہہ گل ہوندی۔ جیہڑی پاک قرآن دے وچ آوے، گل حق دی بڑی اٹل ہوندی۔ جیہڑی پاک قرآن دے وچ آوے، گل حق دی بڑی اٹل ہوندی۔ اک اک حرف درود سلامتی دا، پچھے اس دے رحمت دی چھل ہوندی۔ جیہڑا پڑھدا درود جمیل چشتی، رحمت رب دی اے اوہدے ول ہوندی۔ جیہڑا پڑھدا درود جمیل چشتی، رحمت رب دی اے اوہدے ول ہوندی۔ ایتھے میں اپنے استاد گرامی حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دا اک شعر پیش کر رہیا برکت واسطے۔ میرے استاد گرامی فرماندے نیں، پتا پتا درود پڑھتا ہے، ذرہ ذرہ درود پڑھتا ہے، میرے آقا کی ذات پر صائم میرا اللہ درود پڑھتا ہے۔ پتا پتا درود پڑھتا ہے، ذرہ ذرہ درود پڑھتا ہے، میرے آقا کی ذات پر صائم میرا اللہ درود پڑھتا ہے۔ کملی والے دی جدوں میں نعت کہنا، میرا پاک خیال درود پڑھدا۔ درود ازلوں محمد دی ذات اتے، ماضی، مستقبل، حال درود پڑھدا۔ سد لیندے مدینے حضور اوہنوں، جیہڑا عشق دے نال درود پڑھدا۔ سد لیندے مدینے حضور اوہنوں، جیہڑا عشق دے نال درود پڑھدا۔ رب دا پاک قرآن جمیل کہندا، اللہ جل جلال درود پڑھدا۔ میرے آقا کی ذات پر صائم میرا اللہ درود پڑھتا ہے۔ میرے استاد گرامی فرماندے نیں، میرے استاد گرامی فرماندے نیں، محمد مصطفیٰ آئے، بہاروں پر بہار آئی۔ محمد مصطفیٰ آئے، بہاروں پر بہار آئی، زمیں کو چومنے جنت کی خوشبو بار بار آئی۔ محمد مصطفیٰ آئے بہاروں پر بہار آئی، زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی۔ وہ آئے تو منادی ہو گئی صائم زمانے میں، وہ آئے تو منادی ہو گئی صائم زمانے میں، وہ آئے تو منادی ہو گئی صائم زمانے میں۔ بہار آئی، بہار آئی، بہار آئی، بہار آئی، محمد مصطفیٰ آئے، بہاروں پر بہار آئی، زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی۔ اللہ پاک نے جیہدے ظہور خاطر ایہہ جگ تے کل پسارا پساریا اے، اللہ پاک نے جیہدے ظہور خاطر ایہہ جگ تے کل پسارا پساریا اے، چن، سورج، ستارے، زمین، امبر، ایڈا لما کھلارا کھلاریا اے۔ چن، سورج، ستارے، زمین، امبر، اینا لما کھلارا کھلاریا اے۔ گھل کے پورا جلوس اک نوریاں دا، اللہ پاک نے فرش سواریا اے۔ گھل کے پورا جلوس اک نوریاں دا، اللہ پاک نے فرش سواریا اے۔ آمد ہوئی جمیل حضور دی اے، رب نے فرش تے عرش اتاریا اے۔ آمد ہوئی جمیل حضور دی اے، رب نے فرش تے عرش اتاریا اے۔ لیا سوہنے محمد دا ناں جس دم، میرے دل نوں اینا سرور آیا۔ پھل مہک پئے خوشیاں دے وچ سینے، سکے ہوئے مقدر تے بور آیا۔ پھل مہک پئے خوشیاں دے وچ سینے، سکے ہوئے مقدر تے بور آیا۔ طیبہ پاک ول جدوں خیال ٹریا، قدم قدم اتے نظر طور آیا۔ ایسے نام دی نال جمیل برکت، شعر کہن دا مینوں شعور آیا۔ ایسے نام دی نال جمیل برکت، شعر کہن دا مینوں شعور آیا۔ سنو عرب دے بدوؤ ہوش سانبھو، سنو عرب دے بدوؤ ہوش سانبھو، جبرائیل اعلان فرما رہیا اے۔ سنو عرب دے بدوؤ ہوش سانبھو، جبرائیل اعلان فرما رہیا اے۔ خبردار کوئی دھیاں نوں نہ مارے، لے کے رحمتاں نوں سوہنا آ رہیا۔ خبردار کوئی دھیاں نوں نہ مارے، لے کے رحمتاں نوں سوہنا آ رہیا اے۔ پوہ پھٹ پئی امن سلامتی دی، سورج ظلم دا ڈبدا جا رہیا اے۔ آیا کعبے دا ہے جمیل کعبہ، کعبہ اس لئی سیس جھکا رہیا اے۔ آیا کعبے دا ہے جمیل کعبہ، کعبہ اس لئی سیس جھکا رہیا اے۔ اللہ حافظ و ناصر۔ السلام۔ عاشقانِ رسول، ایہہ میری ویڈیو شیئر کرو تے لائک کرو تے سبسکرائب کرو۔ اللہ حافظ و ناصر۔ السلام علیکم۔